عزت عظمت تے شان و شوکت جڑی اللہ نے انہاں کیتے مقرر کی کے دکھا دتی ہن آپ دسو جڑا انسان جنت وچ اپنا مال بیچ کھڑو اون دے کیتے کیا دشت کیا میں بت جن دے نال کائنات دا امیر حسین دا امام موجود ہو اے جدا انہاں کیتے کوئی میں نہیں رکھیا لیکن بات ہے روز حضرت دی تقاضے بشری ہائی تکلیفوں دا احساس کی ہے شہزادہ امیر قاسم دوبارہ میدان وچ آئے ہن فوج اس کیا ہے چپ ہے بندے دی جرات نہیں ملی بھائی کوئی آ کے اکلا انہاں مقابلہ جنا کافی دیر تک کوئی نہیں آیا نا میں اندر نا قاسم ہاتھ بھر رہا سارے علاقے دا ایک رواج ہے جے ویلے شادی تے ہے نا جوان سارے پاگ لوگ نے کتنا بھی بارش کرے انہاں نے بارش کرے اللہ لعنت کرے نا بے غیرت مسلمانوں بے شمار بے شمار بے لعنت عمر بن سعد مرعون نے فوج کو حکم دیتا کہ تو سائیں دا اکلا دا مقابلہ اکلے تھی کہ نہیں ویکھا چار ہزار دے دانا اج 4000 دے لشکر نکاسن دے چار پاس گھیرا نیڑے کوئی ملوم نہ جڑا بے شمار تے تے رہ تا پرے تے نہ دی بارش یہ دے چار پاس تے نہ دی بارش حسن دے یمین چم تے شروع تے جنا تھوڑا جتا اپ انداز تے کر لیا تھوڑا جتا اپ نہ لگتا تھا تے سر بنا گیا مہینہ ایک مظلوم نے چار پاس تے تینا تلوار تے نیزا دی جرال سنوں نے ਕੈਵਲੇ ਸੱਜਣਾ ਆਵਾਜ਼ ਆਵੇ ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਕੈਵਲੇ ਫੌਜ ਦੇ ਕਹਿ ਪੁਨੇ ਤੇ ਆਵਾਜ਼ ਆਵੇ ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਹੁਸੈਨ ਦੀ ਆਵਾਜ਼ ਆਵੇ ਸ਼ਾਬਾਸ਼ ਮੇਰਾ ਤੱਸਾ ਬਚੜਾ ਸੋਹਣਾ ਵਧਾ ਲੜਨਾ ਹੈ ਹੋ ਮੇਰਾ ਸੋਹਣਾ ਬਚੜਾ شیو کو سونا ودا لڑدا اللہ لعنت کرے ایک مراؤں کمینے تے اے پیارا تے نگاہ پے اے ہٹے شہزادے قاسم کو لڑدا ہویا ہوندا پیے اے اپنے نال لے سپاہی کو دے نہیں شہزادے گل دین چھوڑے سا اینا جی پائی نال لڑے کیا دے کمینا حیا کرے دے دزار تے سیرے کمینا حیا کرے تے یتیم ہے لاش یتیم تیار مانگیا میرے پاس گئے پیر سیادہ میں کوئی حصہ
ਪਾਉਂਦਾ ਕੁਲ ਜਿਸਮ ਦਾ ਮੈਂ ਕੋ